ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون وعدا عليه حقا في التوراة والإنجيل والقرآن ومن أوفى بعهده من الله فاستبشروا ببيعكم الذي بايعتم به وذلك هو الفوز العظيم صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما مل کے درود پاک پڑھو والصلاة والسلام علیک یا رسول اللہ وعلی آلک وصحابک یا حبیب اللہ الصلاة والسلام علیک یا خاتم النبیین والا عظمت علی نو ہلا دے ذرا ہوں تو گھوڑے چڑھ چلیا عظمت علی استب بیا ذرا وعلى آلك وصحابك يا رحمة
رحمة للعالمين۔ حمد و صلاۃ تو بعد نہایت ہی واجب الاحترام دوستوں، بزرگوں اور قابل قدر ماں بہنوں، عزیز بچوں، نبی کریم صلی اللہ علیہ وسلم اور حضور دے ساتھی صحابہ کرام جنہاں دے تذکرے چل رہے نے، بیان ہو رہے نے، اللہ تعالیٰ نے انہاں دے نال ایک سودا کیتا، کنہاں دے نال؟ صحابہ دے نال، بواسطہ مصطفیٰ حضور علیہ السلام دے ذریعے اس تجارت دا ذکر رب العالمین نے قرآن کریم چ کیتا۔ تو آج دے مضمون دے اندر مال غنیمت کی ہے، اور پھر وہ مال جس جگہ تے مسلمانوں نو باقاعدہ لڑنا نہیں پیا، اس مال نو کی کہندے نے، وہ کی حیثیت آ، وہ کون حصے دار آ۔ صحابہ دی عظمت شان نو قرآن کریم خود بیان کر دیا، 11واں سپارہ سورۃ التوبہ۔ رب العالمین نے فرمایا ان اللہ اشتری من المؤمنین انفسہم واموالہم بان لہم الجنہ، بے شک اللہ تعالیٰ نے خرید لیا مومناں دا مال اور انہاں دیاں جاناں۔ اے مومن اللہ کنہاں نو کہہ رہا ہے؟ صحابہ نو۔ حضور علیہ السلام تے اللہ قرآن کریم نازل فرما رہا ہے، امام الانبیاء یہ بات صحابہ نو سنا رہے نے کہ اے میرے نبی دے غلاموں، سنو میں تہاڈے نال جڑی تجارت کیتی ہے کہ اللہ نے تہاڈا مال اور تہاڈیاں جاناں خرید لیاں نے، کیدے بدلے؟ بِأَنَّ لَهُمُ الْجَنَّةَ، جنت دے بدلے۔ اللہ نے تہاڈیاں جاناں بھی خرید لیاں نے، تہاڈا مال بھی خرید لیا، تے اے دے بدلے تانوں کی ملے گا؟ جنت۔ یقاتلون فی سبیل اللہ، اور وہ لوگ جڑے قتل کردے نے اللہ دی رستے دے اندر او دی رضا واسطے، فیقتلون، یا قتل ہوندے نے، ویقتلون، قتل کردے نے یا قتل ہوندے نے، وعدن، اللہ نے وعدہ کر لیا، علیہ حقاً، سچا وعدہ، پکا وعدہ۔ اور یہ وعدہ کتھے کتھے آ؟ فرمایا پھر تورات دے اندر بھی میرا وعدہ، والانجیل، انجیل دے اندر بھی میرا وعدہ، والقرآن، اور قرآن دے اندر بھی میرا وعدہ۔ گویا کہ یہ جڑی تجارت ہوئی ہے نا، سودا ہویا، اللہ تعالیٰ نے فرمایا کہ تینہ کتاباں چیزاں میں ذکر کر دیتا کہ مسلمانہ دے نال میں تجارت کر لئیے، انہاں دا مال بھی خرید لیا، انہاں دی جاناں بھی خرید لیا جنت دے بدلے۔ اور یہ گل تورات دے اندر بھی لکھ دیتی ہے، انجیل دے اندر بھی لکھ دیتی ہے، اور قرآن کریم دے اندر بھی لکھ دیتی ہے، وَمَنْ أَوْفَى بِعَهْدِهِ مِنَ اللَّهِ فَاسْتَبْشِرُوا بِبَيْعِكُمُ الَّذِي بَایَعْتُمْ بِهِ۔ رب العالمین فرماندا ہے کہ مومنو تسی اس گل تے خوش ہو کہ اللہ نے جڑا تسی سودا کیتا ہے نا، یہ بہت ہی اعلیٰ، تے اے دے بدلے ہن خوشیاں مناؤ کہ تانوں بڑا اچھا سودا مل گیا۔ وَذَلِكُمُ الْفَوْزُ الْعَظِيمُ، اور یہ زبردست کامیابی ہے۔ تو اللہ تعالیٰ نے نبی کریم صلی اللہ علیہ وسلم کے ذریعے یہ پیغام صحابہ تک پہنچایا کہ تساں جڑی میرے نال تجارت کیتی ہے، جڑا میرے نال سودا کیتا ہے، سودا یہ کیتا ہے کہ تساں مال بھی مینوں اپنا دے دیتا، تے اولاد بھی اپنا جانا بھی دے دیتی ہیں، اور بدلہ کی ملے گا؟ جنت۔ جنت دے بدلے تیرنا میرے نال سودا ہو گیا۔
जदों तुसां अपनी जान भी बेच दी है, माल भी दे दिता वा, और हुण मेरे रस्ते ते तुसीं जहाद कर रहे हो, कतल कर भी रहे हो और कतल हो भी रहे हो, हुण तुहानूं ये परवाह कोई नहीं भी साडी जान की बनेगा, साडे माल दा की बनेगा। अल्लाह ने तुहाडे को खरीद लई है। खुश होवो इस तजारत ते, इस मुनाफे ते जिहड़ा अल्लाह ने नाल तुसां कर लिया, जिहदे अंदर कोई घाटे वाला सौदा नहीं है। तो नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम के सहाबा जिन्हां ने इस तजारत नूं करन तो बाद फिर उन्होंने परेशानी का सामना कोई नहीं, क्योंकि सौदा जो हो गया तो हो गया रब दे नाल। जान भी दे दी, माल भी दे दिता, हर शय कुर्बान कर दी। हुण जो हुक्म इमाम उल अंबिया वालों मिलता है वो उस वेले पूरा कर लेंदे ने। उन्होंने ये परवाह नहीं है भाई साड़ी जान चले जाएगी या साडा माल ज़ाया हो जाएगा। वो बेफिक्र हो के हुण इस पासे तुरे हुए ने, इस्लाम की सर बुलंदी दे वास्ते, दीन दे परचम नूं बुलंद करने वास्ते हर वेले सिर धड़ दी बाजी ला के तुरे हुए ने। रब्बुल आलमीन फिर उन्हां दे नाल कितनियां प्यारियां गल्लां कीतियां ने। ये जिहड़े मुनाफिक सन ना मदीने दे अंदर, वो जदों सहाबा का जज्बा देखते सन ना भी यार इन्हों हो की गया, चंगे भले समझदार बंदे ने, कारोबारी लैन वाले बंदे ने, तजारत के माहिर आ, अचानक इन्हों की हो गया ना, हर शय दे दी है, माल भी दे दिता, औलाद भी कुर्बान कर दी है, वतन भी कुर्बान कर दिता वा, जाना तक लुटान तो पिछे नहीं हटते। इन्हों होया की आ? तो आरफां दे सुल्तान की जबान के अंदर इनू इदा तर्जमा आप कर सकते हैं। आप फरमाते ने जिम जे कर जींदियां उमर रहना होवे, फिर वेस फकीरां रहिए जे कोई सुटे गुदड़े कूड़ा अगवा गुरुड़े हो रहिए, गिला उलमा ते पंडे खारे अते यार दे पारों सैये गाल उलामे अगों जी जी उसने कहिए हूँ कादर दे हथ डोरे साडे बाहों अते जो रखे त्यों रहिए।
ذرا کہہ دو سبحان اللہ۔ صحابہ نے ہر شے ویچ چھڈی کدے اگے؟ اللہ دے۔ جان بھی دے دیتی، مال بھی قربان کر دیتا، اولاد بھی قربان کر دیتی، وطن بھی قربان کر دیتا۔ اللہ نے فرمایا سودا کیتا جنت دے بدلے۔ جنت و والا نعمتاں والی جگہ وا جہاں بظاہر دنیا دے اندر تصور نہیں کیتا جا سکتا۔ یہ کہہ سکتے ہیں بھی خوبصورت محل ہون گے، آلہ باغات ہون گے، اتنے نہراں بہندیاں ہون گیاں، لیکن جڑیاں نعمتاں اللہ نے پوشیدہ رکھیاں نے اکھاں نال نظر نہیں آندیاں، او دا ایک تصور ہی کیتا جا سکتا۔ اصل پتہ ادوں لگے گا جدو جنتی لوگ جنت دے اندر جان گے۔ امام الانبیاء نے فرمایا وہ بندے جڑے ساری زندگی پریشانیاں چ زندگی گزار کے گئے ہون گے نا، بس جنت چ داخلہ ہوئے گا تو وہ ساری زندگی دیاں پریشانیاں اس ویلے بھول جان گیاں۔ انہاں نوں محسوس ہی نہیں ہوئے گا کہ ساڈے نال کی ہویا دنیا تے، اسی کڈی مشکل زندگی گزار کے آئے ہوں۔ اور وہ بندے جڑے ساری زندگی عیش و عشرت دی زندگی گزار کے گئے ہون گے، اعلیٰ ٹھاٹھ باٹ دی زندگی گزار کے گئے ہون گے، لیکن ہون گے جہنمی، جہنم چ داخل ہون گے، انہاں نوں پچھلی ساری زندگی بھول جائے گی کہ دنیا تے سکون بھی دیکھیا سی، دنیا تے اپنی مرضی نال زندگی گزاری ہے۔ بس وہ جہنم دا ایک سامنا جڑا انہوں نے کرنا پائے گا، وہ دی وجہ تو ہر شے بھول جائے گی۔ تو ذرا اندازہ کرو نا، جنہاں لوگاں نے سودا کیتا ہے اللہ دے نال اور مصطفیٰ دے ذریعے خوشخبری سن لئی، انہاں دے سودے نوں پھر کوئی گھاٹا آندا؟ بولو ذرا نہیں۔ انہاں دا سودا اعلیٰ ہو گیا۔ اس واسطے امام الانبیاء علیہ الصلوۃ والسلام صحابہ نوں جدوں بھی پکار دینے جہاد واسطے اعلان ہوندا بند، صحابہ اسے ولے دوڑ دینے امام الانبیاء دی بارگاہ دے اندر حاضر ہو جاندے نے۔ اگر مال واسطے پکاریا جاندہ ہے، مال دی ضرورت اللہ دے نبی یوں ہی مسجد نبوی دے اندر اس گل دا اعلان کر دینے لوگوں جہاد واسطے جانا، اس تو پہلے مال چاہیے، جنگ دی تیاری کرنی ہے، ہر بندہ اپنی حیثیت دے مطابق مال لے کے آوے۔ بس اللہ دے محبوب دی زبان وچوں اے آواز سن دی دے رہا ہر بندہ اپنے گھر وال دوڑ پیندا وا، جو بھی گھر دے اندر موجود اپنی حیثیت دے مطابق لے کے امام الانبیاء دی بارگاہ دے اندر حاضر ہو جاندے آ۔ بے مثال صحابہ دی زندگی دے کارنامے، بھائی کدی اداں دے واقعات بھی ہوئے نے کہ جنگ دے دوران ایک پاسے باپ کھڑا ہوا، دوسرے پاسے بیٹا کھڑا ہوا، باپ مسلمانہ وال کھڑا ہوا، بیٹا کافراں وال کھڑا ہوا، پتہ ہوا تلوار دے نال مقابلہ ہوئے گا، جب باپ دی تلوار چل گئی تو بیٹے دے ٹکڑے ہو جان گے، بیٹے دی تلوار چل گئی تو باپ دے ٹکڑے ہو جان گے، مگر انہوں نے کوئی پرواہ نہیں ہے۔ جڑا رسول اللہ والوں چل کے آیا ہے انہوں کوئی فکر نہیں کہ میرے ہتھوں میرا بیٹا قربان ہو جائے گا، میرا بیٹا قتل ہو جائے گا، میرے بیٹے دے ٹکڑے ہو سکتے ہیں، بھائی بھائی دے سامنے آ رہا وا، بیٹا باپ دے سامنے آیا وا، حتیٰ کہ بدر دے اندر سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ دی تلوار دے ذریعے انہاں دا سکا مامو قتل ہویا۔ کیوں؟ سودا کر لیا اللہ دے نال، اپنا مال بھی بیچ دیتا تے جان بھی بیچ دیتی جنت دے بدلے۔ جدو سودا اللہ دے نال ہو گیا پھر پرواہ کا دیا؟ دل میرا جان میرا مان ایمان حوالے تیرے، دل میرا جان میرا
حوالے تیرے میری ہر چیز میرے یار حوالے تیرے میری ہر چیز میرے یار حوالے تیرے صحابہ اپنیاں جاناں لڑا رہے ہیں اپنیاں جاناں قربان کر رہے ہیں اپنا مال قربان کر رہے ہیں اپنی ہر شے اللہ دے رستے تے قربان کر رہے ہیں اللہ نے جڑی بات کیتی ہے کہ انہاں دے نال میرا سودا ہو گیا وا بدلہ جنت ملے گا مسلمانوں توجہ کرو جدوں صحابہ نے ہر شے قربان کر چھڈی ہے اپنے اللہ دے نام تے ہر شے فروخت کر چھڈی ہے پھر انہاں نوں مال دی ہن کی ضرورت انہاں دیاں نظراں دے اندر مال دی کی حیثیت او تے مال ویچ چکے نے جان ویچ چکے نے وطن قربان کر چکے نے رب العالمین انہاں دی اس گل دی تصدیق قرآن کریم دے اندر خود بیان فرما رہا وا ہن یہ کہیے کہ صحابہ تے مال واسطے لڑتے سن وہ تے اس کام واسطے لڑتے سن تو کداں دی عجیب کہانی بنے گی کہ خدا خود ماریا وا کہ لوگوں مال تے انہاں دا میں خرید لیا جانا تے انہاں دیاں خرید لیاں ہر شے تے انہاں دی میں لے لیا تے جب پھر انہوں نے مال واسطے لڑنا تے پھر گل کادی ہوئی ہاں جنگاں دے اندر مال مسلمانہ دے قبضے چ آندا سی بدر دی لڑائی ہوئی تو مال غنیمت آیا توجہ نہ سنو یہ انہیں پہلی جنگا پہلی دفعہ مال غنیمت مسلمانہ دے قبضے چ آیا جدو مال قبضے چ آیا نا تو سمجھ نہ آوے کہ یہ تقسیم کداں کرنا اس مال دا حصے دار کون کون ہوئے گا کداں تقسیم ہوئے گی کیونکہ کفار مکہ اپنا مال سواریاں کھان والیاں چیزاں لے کے بدر دے میدان وچ آئے اور جس ویلے مسلمانوں کو کامیابی ہوئی فتح ہوئی تو اپنی ہر شے چھڈ کے اتھوں پھر دوڑتے پے نے مال اتھے رہ گیا سواریاں انہاں دیاں اتھے رہ گئیاں تو پیچھے سوال پیدا ہویا بھائی یہ ہن کی کیتا جاوے اس مال دی تقسیم کداں کیتی جاوے امام الانبیاء علیہ السلام اجے کوئی فیصلہ نہیں کیتا تو اللہ تعالیٰ نے خود ہی قرآن کریم دے اندر اس گل دا بیان کر دیتا فرمایا لوگوں تسی یہی پوچھنا چاہتے ہو نا بھائی اس مال نو کداں تقسیم کریے ظاہری طور تے انج محسوس ہوندا وا کہ جہدے کول جنہ مال آ گیا او دا مگر ایسا نہیں امام الانبیاء علیہ السلام نے اعلان فرماتا صحابہ جو بھی شے کسے دے کول اس جنگ دے دوران قبضے وچ آئی ہے وہ لے کے آؤ مال لے کے حضور دی بارگاہ دے اندر صحابہ حاضر ہو جاندے نے سواریاں جڑیاں قبضے دے اندر آئیاں سن وہ بھی پیش کر دیتیاں جڑا مال غنیمت تقسیم ہونے والا وا اجے اس تو پہلے کوئی فیصلہ نہیں کوئی طریقہ کار نہیں کنوں کنا مال ملے گا ادا کوئی بیان نہیں رب العالمین نے خود فیصلہ قرآن کریم دے اندر بیان فرما دیتا وا 10واں سپارہ اتھوں شروع ہو رہا وا اللہ تعالیٰ فرمایا وَاعْلَمُوا أَنَّمَا غَنِمْتُم مِّن شَيْءٍ فَأَنَّ لِلَّهِ خُمُسَهُ وَلِلرَّسُولِ وَلِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَابْنِ السَّبِيلِ إِن كُنتُمْ آمَنتُم بِاللَّهِ وَمَا أَنزَلْنَا عَلَىٰ عَبْدِنَا يَوْمَ الْفُرْقَانِ يَوْمَ الْتَقَى الْجَمْعَانِ وَاللَّهُ عَلَىٰ كُلِّ شَيْءٍ عَلِيمٌ كُلِّ
شيء قدیر۔ فرمایا لوگو جان لو اے جڑا مال غنیمت دوران جنگ تہاڈے حصے آیا وا، قبضے تے آیا وا، اے دا کون کون مالک ہوئے گا، کون کون حصے دار ہوئے گا؟ فرمایا وَاعْلَمُوا أَنَّمَا غَنِمْتُم مِّن شَيْءٍ فَأَنَّ لِلَّهِ خُمُسَهُ۔ فرمایا سارے مال دے وچوں پنجواں حصہ پہلے کڈو اللہ دے واسطے، جنہ مال آیا وا اے دے وچوں پنجواں حصہ کٹ کے سائڈ تے کر دیو، اے حصہ ہو گیا اللہ اور اللہ دے رسول دا۔ ذرا توجہ نہ سن لینا، فَأَنَّ لِلَّهِ خُمُسَهُ وَلِلرَّسُولِ۔ ہن باقی جڑا بچ گیا ہے نا یہ کدے واسطے آ؟ وَلِذِي الْقُرْبَى، فرمایا ہن جڑے تیاڈے قریبی نے انہاں دا حصہ ہوے گا، وَالْيَتَامَى مسکیناں دا حصہ ہوے گا، وَالْمَسَاکِین یتیماں دا حصہ ہوے گا، والمساکین مسکیناں دا حصہ ہوے گا، وابن السبیل جڑے مسافر نے رات جان والے لوگ نے انہاں دا حصہ ہوے گا۔ ان کنتم آمنتم باللہ، اگر تسی من دیو اللہ تعالیٰ نو، ما انزلنا علی عبدنا، اور اس نو من دیو جو اللہ نے نازل کیتا ہے اپنے بندے نے، یوم الفرقان یوم بدر والے دن، یوم التقل جمعان، اور جدوں دو لشکر آمنے سامنے ہوئے سن، واللہ علی کل شیء قدیر۔ فرمایا بے شک اللہ تعالیٰ ہر شے تے قدرت رکھدا وا۔ اللہ نے خود تقسیم کر دیتی ہے، فیصلہ خود فرما دیتا کہ جڑا مال غنیمت جنگ دے دوران تیاڈے حصے آیا وا وہ کیدا کیدا ہے؟ فرمایا پہلے تے پنجواں حصہ اللہ اور اللہ دے رسول دا، انہوں خمس کہندے نے۔ اس تو بعد اسے مال دے وچوں قریبی لوگ جڑے نے، یتیم مسکین اور مسافر، انہاں دا حصہ ہوئے۔ امام الانبیاء نے اس مال میں اسی طرح تقسیم کیتا جو اللہ دا حکم آ گیا۔ اچھا اگلا مسئلہ ذرا توجہ نہ سننے والا اور ذہن سے بٹھان والا، ایسی مال غنیمت اور او مال جس جگہ تے صحابہ نے جا کے باقاعدہ لڑائی نہیں کی تھی، بغیر لڑائی تو ہی قبضے چ مسلمانہ دے آ گیا، او دا تقسیم کی ہوئے گی؟ تو قرآن کریم نے سورۃ حشر دے اندر ایدی وضاحت بھی کر دیتی کہ او مال کیدا کیدا ہوئے گا، کنوں کنوں ملے گا تو کنہ کنہ ملے گا۔ وَمَا أَفَاءَ اللَّهُ عَلَى رُسُولِهِ مِنْهُمْ فَمَا أَوْجَفْتُمْ عَلَيْهِمْ مِنْ خَيْلٍ وَلَا رِكَابٍ وَلَكِنَّ اللَّهَ يُسَلِّطُ رُسُلَهُ عَلَى مَن يَشَاءُ وَاللَّهُ عَلَى كُلِّ شَيْءٍ قدیر۔ فرمایا مسلمانوں توجہ نہ سماعت فرماؤ، او علاقے جس جگہ تے باقاعدہ تساں لڑائی نہیں کیتے، اپنے گھوڑے نہیں دڑائیں، اپنے اونٹ نہیں دڑائیں، بغیر لڑائی تو علاقہ تیاڈے قبضے دے اندر آ گیا، اس مال تے تقسیم دے کی طریقے کار ہوئے گا؟ فرمایا ذرا توجہ کرو، امام الانبیاء دے دور دے اندر کچھ او علاقے نے جتھے جا کے صحابہ نے باقاعدہ جنگ کیتی ہے، لڑائی کیتی ہے، جاناں دے نذرانے دینے پے، پھر کامیاب ہوئی ہے، پھر علاقہ قبضے دے اندر آیا۔ کچھ او علاقے نے جتھے لڑائی نہیں، بغیر لڑائی تو اللہ نے علاقہ عطا کر چھڈیا وا، جداں کہ بدر ایتھے لڑنا پیا، خیبر ایتھے مسلماناں نو بولو ذرا لڑنا پیا، باقاعدہ صحابہ نے باقاعدہ مقابلہ کیتا وا، لیکن خیبر دا ایک علاقہ ہے فدق،
इत्थे लड़ाई नहीं करनी पई। खैबर के यहूदियों को जो शिकस्त हो गई ना, तो फिदक वाले जोड़े यहूदी सन ना, वो हजूर अलैहिस्सलातु वस्सलाम की बारगाह के अंदर हाज़र होंदे ने। उन्हें आख्या या रसूल अल्लाह असी नहीं लड़ते, इलाका सांभो, हर शह ते कब्जा करो। तो जिदा जमीन ते मज़ारे रख लईदे है ना, भाई काम ऐसी करांगे, जमीन त्याडी होवेगी, उस पैदावार चो हिस्सा कुछ सानू दे दिओ। यह तरीक़ेकार हो गया फिदक दा। इमामुल अंबिया ने फरमाया ठीक है भी अगर तुसी साडे मुकाबले च नहीं आते, नहीं लड़ते, तो सानू कोई ज़रूरत नहीं है तलवारां चलाण दी, बंदे मारन दी। अगर तुसी इस गल नूं कबूल कर दिओ तो ठीक आ। तो फिदक दा इलाका बगैर लड़ाई तो मुसलमानों के कब्जे च आ गया। अल्लाह ने खुद कुरान के अंदर सूरत हशर के अंदर इस गल नूं बयान किया कि वह इलाका जिथे बकायदा लड़ना नहीं पिया, घोड़े नहीं दड़ाने पे, ऊठ नहीं दड़ाने पे, अल्लाह ने तेरे कब्जे दे दिता। या अल्लाह इस इलाके की हुण तकसीम की होएगी, ये माल कितना तकसीम होएगा? एन मसला जरा सुन लेना तवज्जो नाल। रब्बुल आलमीन फरमाया मा अफा अल्लाहु अला रसूलिही मिन अहलिल कुरान वलिल्लाहि वलिर्रसूलि वलिज़िल कुर्बा वल यतामा वल मसाकीन वब्निस सबील कई ला यकून दूलतम बैनल अगनिया मिनकुम। अल्लाह ताला ने ये अंदर भी ओही तकसीम बयान की है। एदा हिस्सेदार अल्लाह व ओदा रसूल, करीबी लोग ने, यतीम ने, मस्कीन ने, मुसाफर ने, ये हिस्सेदार होंगे। ये उस माल दे विचों जेड़ा बगैर लड़ाई तो अल्लाह ने तुहानू अता कर छड्डिया वा। ठीक हो गया जी? ये गल नूं जरा समझ लेना, क्योंकि मसले की बड़ी जरूरत है। बहुत बहुत देर तो मसले चल रहे हैं, लेकिन लोगों की समझ नहीं आती गल की है। अल्लाह ने फरमाया कि वह माल, वह इलाके जिस जगह ते बकायदा तुसां लड़ाई की, वह भी हिस्सा कले गरीबी लोगों का वा, यतीमां दा वा, मस्कीना दा वा, मुसाफरां दा वा। और वह इलाका जिथे तुसां लड़े ही नहीं, घोड़े दड़ाए ही नहीं, ऊंट दड़ाए ही नहीं, मुश्किल के अंदर नहीं तुसी पे, वह इलाका अल्लाह ने बगैर लड़ाई तो तुहानू अता कर दिता वा। ओदा हिस्सेदार कौन है? अल्लाह, ओदा रसूल, करीबी लोग, यतीम, मस्कीन और मुसाफर। तकरीबन सारी आयत हो है जी पिछे पढ़ी गई है। वह सूरत अनफाल विच, ये सूरत हशर विच। लेकिन गल्लां दो ने, एक पासे लड़ाई तो बाद माले गनीमत आंदा वा, एक पासे बगैर बोलो लड़ाई तो। अल्लाह ने दोनों की तकसीम बयान कर दी है कि इन्हां दे हिस्सेदार कौन है। सवाल यह आ जो कि शिया करते हैं और परेशान करते हैं बंदियां नूं, वो कहते हैं कि जिहड़ा फिदक है ना, ये बीबी फातिमा तो ज़हरा नूं अल्लाह के नबी ने दे दिता सी। और इस गल का शिकार तकरीबन शिया तो है या सुन्नियां नूं भी परेशानी इस गल की। याद रखो ये बहुतान अल्लाह ते अल्लाह के रसूल ते। अल्लाह ताला ने किसी एक बंदे के नां ते फिदक लाया ही नहीं। हालांकि लड़ाई नहीं हुई, लड़ाई तो बगैर इलाका आया वा। तकसीम रब्बुल आलमीन ने खुद फरमा दी है। ये कहना कि बागे फिदक बीबी फातिमा का हिस्सा सी ते सहाबा ने जुल्म किया दिता नहीं, इतना बड़ा बुतान अल्लाह ते और अल्लाह के रसूल ते। और आसान लफ्ज़ों के अंदर बाबे वारिस शाह की गल कर लेने, उन्होंने सीधी जी गल की। उन्हें आख्या पवे कैर खुदा दा झूठे आते
پوے کیر خدا دا جھوٹیاں تے لعنت رب دیے کاذبین قاضی پوے کہر خدا دا جھوٹیاں تے لعنت رب دیے کاذبین قاضی ذرا کہہ دیو سبحان اللہ بھئی وہ جھوٹا آدمی لعنتی ہے لعنت اللہ علی القاذبین اللہ دے نبی تے الزام لاندے یا اللہ تے الزام لاندے یا اللہ تے کہندا کہ ایک دے نام میں کیتا ہی نہیں ہے او علاقہ جڑا بغیر لڑائی تو مسلمانہ دے قبضے چاہیا ہوا فرماؤ دا حصے دار اللہ ہوا او دا رسول ہوا یتیمہ دے حصے نے دے اندر مسکینہ دے حصے نے مسافروں دے اندر حصے دار ہوا تو ایک کہنا کہ بی بی فاطمہ نو اللہ دے نبی نے دے دیتا سی کتنا بڑا بہتان ہو یہ ذرا سوچو اور توجہ کرو ذرا گل وال اچھا کئی شیعہ پتہ کی کہندے نے وہ کہندے نے جو بی بی فاطمہ دا نکاح کیتا گیا سی نا باغ فدق ادوں جہیز وچ دتا گیا سی اور سانو پتہ ہی نہیں اس گل دا بھئی یہ گل کی ہوئی ذاکر سٹیج تے کھلو کے گل کر رہا ہوا کئی لوگ وہ دی گل دا شکار بن رہے نے سوال یہ بی بی فاطمہ دی شادی کدوں ہوئی سی اور یہ جڑا باغ فدق ہے مسلمانہ دے قبضے چ کدوں آیا سی ہو سکتا ذاکر نے کدی خواب اندر بھی نہ سوچیا ہوئے کہ بھی گل ہو سکتی ہے سنو علی المرتضیٰ سیدہ فاطمہ الزہرا دی شادی ہوئی ہے سن 2 ہجری وچ مصطفیٰ نو 2 سال ہوئے سن اجے مدینہ پاک آیا جدو سیدہ فاطمہ دی شادی کیتی علی المرتضیٰ دے نال اور خیبر کدوں فتح ہویا سن 7 ہجری وچ خیبر لڑ کے مسلمانہ دے قبضے چایا اور خیبر دا دوسرا حصہ فدق بغیر لڑائی تو مسلمانہ دے قبضے چایا جتھے لڑنا نہیں پیا یہودیاں نے اپنے آپ ہی دے دیتا تو اے بہتان صحابہ تے لانا بی بی فاطمہ دا باغ سی تے انہوں نے کھو لیا اور روندے نے آج تک بھئی اتنا بڑا ظلم اور جنہاں لوگوں نے اس گل دا پتہ نہیں نہ ہوندا پریشان ہو جاندے نے یار کداں دی گل ہوئی ہے صحابہ نے اتنا بڑا ظلم کیتا حالانکہ بات بناوٹی یا سرے تو ہی غلط ہو یار گل سنو او اللہ دا نبی جنہیں دنیا کٹھی کیتی بولو ذرا کوئی نہیں نبی دی بیٹی نے کوئی دنیا کٹھی کیتی کوئی نہیں علی المرتضیٰ نے کوئی دنیا گھر وچ کٹھی نہیں کیتی صحابہ نے تے ہر شے لٹا چھڈی جاؤ کداں دی گل ہوئی ہے کہ اللہ دے نبی دا وصال ہو گیا تے او باغ مگر دوڑ پئے یہ کداں دی گل ہے جنہاں نے ہر شے قربان کر دیتی انہوں نے مڑ کے باغ دا نس پہ گیا بھج پہ گیا بھی کداں دی گل ہوئی تو بتانا جھوٹا سراسر پھر کہندے پتہ کیا کہ سیدہ فاطمہ الزہرا رسول اللہ دے وصال تو بعد ابو بکر جدو خلیفہ بن گئے انہوں نے دربار وچ جا کے کہندیاں نے امیر المومنین میرا حق مینوں دیو تو ابو بکر نے آکھیا سیدہ کیڑا حق آکھے باغ فدق جڑا میرے بابے دا حق میرے بابے دی ملکیت حال تمام سیرت نگاراں نے بات لکھی نبی کریم صلی اللہ علیہ وسلم نے وصال دے وقت تک کوئی دولت بھی گھر چھڈی نہیں جڑی تقسیم کیتی جاوے اچھا گل ہو رہا اج کوئی بندہ فوت ہوندا وا ذرا سمجھدار بندے توجہ کرو فوت ہوندا کوئی بندہ او دی زمین ہوے 2-4 کلے تقسیم دے اندر کیا صرف بیٹی آندی ہے یا ہور جی بھی آندے نے بولو ذرا وہ تو کئیاں دے حصے نے
امام الانبیاء دا جدوں وصال ہویا حضور دیاں 9 بیویاں موجود سن، انہاں دا حق نہیں بندا؟ بولو ذرا۔ بیٹی تے ایک ہی موجود ہے سیدہ فاطمہ، تیناں دا وصال ہو چکیا سی، اور اگر بیٹا نہ ہوئے تو پھر چاچے نو بھی حصہ جاندا۔ حضرت عباس بھی موجود سن، علی المرتضیٰ حضور دے چاچے دے بیٹے نے، وہ بھی موجود آ۔ ایک کداں دی بناوٹی کہانی لوگوں نے جوڑی ہوئی ہے کہ باغ فدق صرف فاطمہ تو زہرا دا حصہ سی، ابو بکر نے نہیں دیتا، بہت بڑا ظلم ہویا۔ پہلی گل تو میں کہاں گا بات ہی غلط ہو اگر یہ کہہ لیا جاوے کہ نہیں سیدہ نے پیغام بھیجا ابو بکر نو، ابو بکر ساڈا حصہ سانو دیتا جاوے رسول اللہ دی وراثت وچوں۔ اگوں جواب پتہ کی آندا وا؟ ابو بکر آکھیا سیدہ تینوں پتہ نہیں نبیاں دے امام نے کی فرمایا وا؟ اللہ دے محبوب نے فرمایا لوگو نبی کچھ نہیں چھڈ کے جاندے دنیا دے اندر، اگر نبی کوئی وراثت چھڈ کے جاندے تو علم چھڈ کے جاندے آ۔ العلماء وراثت الانبیاء، اور اس وراثت دے مالک علماء نے۔ نبی کو دنیا دی دولت چھڈ کے جاندے نہیں، نہ انہاں دے قبضے چ کوئی مال ہوندا وا، نہ کوئی وراثت چھڈ کے جاندے آ۔ چھڈ کے جاندے آ تے پھر دین چھڈ کے جاندے نے، علم چھڈ کے جاندے نے، اور انہوں جڑا بھی حاصل کر لے گا وہ جنہ مرضی کر لوے۔ اور حدیث پاک چ گل ملدی بھی ہے، سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ ایک دن مسجد نبی تو باہر نکلے، بازار دے اندر رش ہو، فرمایا لوگوں سنو جاؤ مسجد نبوی دے اندر اللہ دے محبوب دی وراثت تقسیم ہو رہی ہے، لے لو۔ وہ لوگ دوڑے آن کے دیکھیا بھائی کوئی بھی مال کسی پاس تقسیم نہیں ہو رہا، کوئی بھی کسی نے پیسے نہیں ملتے۔ تھوڑی دیر تو بعد ٹھہرے، واپس گئے، ابو ہریرہ ٹھہر جانا، تو کہندا سی حضور دی وراثت تقسیم ہو رہی ہے مسجد نبوی دے اندر، اسی جا کے دیکھیا شاہی کوئی نہیں۔ ابو ہریرہ آکھیا دیکھیا کی ہے تساں؟ انہیں کہا ہاں اسی ایک گل دیکھی آ کہ حضور دے صحابہ بیٹھے ہوئے سن اور حضور علیہ الصلوۃ والسلام دا دین جڑا دی تعلیم ہو سی، حدیث پاک بیان ہو رہی آ، قرآن کریم بیان ہو رہا وا، مسائل دسے جا رہے نے، مال تے کوئی تقسیم نہیں ہو رہا۔ تو ابو ہریرہ نے فرمایا پھر تمہیں پتہ نہیں لگدا؟ میرے نبی نے کی فرمایا سی کہ نبیاں دی وراثت علم ہی ہوندا وا۔ العلماء وراثت الانبیاء، انبیاء دی وراثت دولت نہیں، دنیا نہیں، مال نہیں، علم۔ یہ ہوئے تو میں تہانوں کیا سی کہ جاؤ مسجد نبوی دے اندر اللہ دے نبی دی وراثت تقسیم ہو رہی ہے۔ تو پتہ چلیا کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم کوئی بھی باغ اپنی بیٹی نو دیتا، بولو ذرا، نہیں۔ ہاں وہ جڑا قرآن نے دس دیتا وا کہ دے حصے دار کون ہے؟ اللہ، او دا رسول، اور پھر یتیم، مسکین، مسافر، بے سہارا لوگ۔ اور واقعتا نہیں وہ جڑا فدق دی آمدن آندی ہوندی سی نا مدینہ پاک دے اندر حضور دے وصال تو بعد، حضور دی حیاتی اندر بھی، وصال تو بعد بھی مال غنیمت رکھیا جاندا سی، او دے وچوں پھر سارے لوگوں دی مدد کیتی جاندی سی۔ اب فیس بک تے گل چلی ہوئی ہے اشرف جلالی صاحب دے حوالے نال، انہوں نے کتے گل کہہ دیتی کہ یار یہ گل ادھا نہیں ہے کہ بی بی فاطمہ گئیاں تے انہوں نے حصہ نہیں ملیا۔ شیعہ تے واہ یاد قوم ہے نا، وہ تو کہندے نا فاطمہ تو زہرا نو تکے دے کے باہر کڈیا گیا۔ انہاں جڑا تے بے حیا بندہ دنیا جمنا ہی نہیں نا، جنہوں نے حیا ہی کسے گل دا نہیں۔ سوچن والی گل آ، جنہاں صحابہ نے مصطفیٰ دے نام تو قرباناں دے دیتیاں، جانا قربان کر دیتیاں، مال قربان کر دیتا، ہر شے قربان کرتی، وہ نبی دی بیٹی نہ بدتمیزی کر سکدے سن؟ یہ گل ہی غلط ہے، بناوٹی گل ساری جھوٹ۔ اور اس گل دے اندر لیا کے پھر صحابہ نو برا کیا جاندہ پہ جے انہوں نے مال اکٹھا کرنا سی تے اپنا مال انہوں نے کیوں دیتا؟ ابو بکر نے گھر دا سارا مال کیوں دیتا جو انہوں مال ہی چاہیے سی؟ تے عمر نے اپنے گھر دا آدھا مال کیوں دیتا جو انہوں مال ہی چاہیے سی؟ مال دے کے پھر مال ہی لینا، پھر فائدہ کی ہوا؟ اللہ فرما رہا وا میں انہاں کو خرید لیا وا، انہاں دا مال، انہاں دیاں جانا، کس دے بدلے؟ جنت دے بدلے۔ ان اللہ اشتری من المؤمنین من انفسہم، اللہ کہنا میں خرید لیا انہاں دا مال، انہاں دیاں جانا، جنت دے بدلے۔ جڑے جنت دے بدلے ہر شے دے چکے سن، انہاں نوں پھر دوبارہ مال دی کیڑی ضرورت ہے؟
تو یہ مسئلہ انہا کہ کلیئر کر لو. اگر کسی موقع تو کوئی گل کرے کہ بی بی فاطمہ دا حق سی باغ فدق ابو بکر نہیں دین دیتا, کتنا بڑا ظلم ہے, تو سمجھو جھوٹ بولدا وا, وہ ایک کوڈی دی بھی حیثیت نہیں, غلط گل کر رہا. اچھا گل سنو, اگر واقعتاً یہ مال باغ فدق سیدہ فاطمہ الزہرا دا حق ابو بکر نے نہیں دیتا, چلو کوئی گل نہیں. عمر فاروق دا دور ہے, انہوں بھی نہیں دیتا. تیسرے دور تے حضرت عثمان غنی دا دور ہے, انہوں بھی نہیں دیتا. چوتھی جگہ تے خلافت علی المرتضیٰ دی اپنی آ گئی, آئی کہ نہیں؟ علی دا حق بنتا سی نا, کھول لیندے. نال کہندے بھی پہلے تو مینوں نہیں نہ دیتا تو ہن میں لین لگا جی اپنا حق. حکمران ایسا کر لیندے کہ نہیں؟ کر لیندے. تو علی المرتضیٰ نے تو کوئی نہیں لیا. ਜਾਂ کیا ہوئے کہ یار میرے پہلے لوگوں نے تو نہیں دیتا تو ہن میں لین لگا جے. دیکھو کون روکدا مینوں؟ حکمران آ, انہاں دا حکم چلدا ہے, آرڈر چلدا ہے. اگر انہاں دے حکم دے مطابق فوجاں باہر جا کے لڑ سکدیاں تو جڑے اپنے بندے خراب کرنے سیدھا نہیں کر سکتے, مگر ایسا ہویا نہیں. تو اس مسئلے کو کلیئر کر لو, ہمیشہ واسطے سکون ہو جائے گا. 2 آیتاں قرآن چاندیاں نے. پہلے مال غنیمت دے حوالے نال سورۃ انفال دے اندر اللہ نے فرمایا کہ دا حقدار اللہ وا, او دا رسول وا, قریبی لوگ نے, یتیم نے, مسکین نے, مسافر آ, اور دوسرا وہ مال جڑا مسلمانوں دے قبضے چایا بغیر لڑائی تو, او دا حصے دار کون ہے؟ اللہ, او دا رسول, یتیم, مسکین, مسافر, سارے وہ لوگ جڑے پہلی آیت آ گئے نے. دونوں آیتاں میں تیرے سامنے پیش کر دیتی نے. تو یہ کہنا بھی صحابہ نے اتنا بڑا ظلم کیتا ہے, سب صحابہ نو بدنام کرن دیاں نشانیاں. اور پھر اگلی گل پتہ کی کہندے نے کہ بی بی فاطمہ الزہرا پھر ابو بکر نہ ساری زندگی بولیاں نے. اس وجہ تو سوچنے والی گل ہے بھی جنہاں لوگوں نے دنیا نو قبول ہی نہیں کیتا, دنیا نو پسند ہی نہیں کیتا, تو دنیا تو پھر اتنا غصہ آیا کہ ہر شے بھول گئی. یہ کداں دی گل آ؟ یہ تو انہاں دی سیرت دے خلاف گلاں نے, فاطمہ الزہرا دے تقوی دے خلاف گلاں نے. یہ تو انہاں لوگوں دی توہین کیتی جاندی ہے کہ جنہاں نے زندگی چ قبول نہیں کیتی تے مڑ کے اچانک سوچ بدل گئی حضور دے وصال تو بعد. یہ کداں دی گل آ؟ تو یاد رکھو فاطمہ الزہرا تے بتانا امام الانبیاء دے وصال تو بعد سیدہ فاطمہ الزہرا دی حالت جو سیرت دی کتاباں وچ پتہ کی ہے کہ انہاں دی پھر خوشیاں ختم ہو گئیاں اپنے باپ دے وصال تو بعد. کیوں؟ او باپ جڑا سیدہ نو اپنی جان نالوں زیادہ عزیز سمجھدا سی اچانک دنیا تو چلے گیا, پھر کی حالت ہونی سی؟ تسی کھوج سکدے ہو, خود اکھاں دے نال فیصلہ کر سکدے ہو یار گل کداں دی ہوئی ہوے گی کہ او گھر بار جس جگہ تے اللہ دا نبی چلدا پھردا نظر آندا سی اور اچانک ان نظرانوں ہٹ گئے. حسنین دا کی حشر ہویا ہوے گا, بلال دا کی حال ہویا ہوے گا, ابو بکر دا کی حال ہویا ہوے گا. یہ سیرت دیاں کتاباں پڑھن والے بندے نوں پتہ وا. ابو بکر ایسی مرض دے اندر مبتلا ہو گئے, حکیم دے کول لے کے گئے, آکھیا یار دیکھو کی گل ہے, بندہ بیمار رہندا وا, سمجھ نہیں آندی, حتیٰ کہ وچوں جسم دے وچوں اداں دی آواز آندی ہے جویں ہانڈی رجدی ہوندی ہے. یہ کیڑی مرض آ؟ ابو بکر نو کی روگ لگ گیا وا؟ وہ کہنے لگا گل سنو, یہ دنیا دا کوئی روگ تھوڑا وا, یہ مال دولت دا کوئی پریشانی تھوڑی ہے. ابو بکر نو جڑا مسئلہ بنیا ہے نا مصطفیٰ دے ہجر دا مسئلہ وا. حضور دے وصال تو بعد ابو بکر دا یہ حال ہو گیا وا کہ ہر ویلے دل جڑا وا اداں جلدا رہندا جویں ہانڈی بالے کھاندی آ. تو فاطمہ الزہرا دی حالت بھی اداں دی ہو گئی. حضور دے وصال تو 6 مہینے بعد سیدہ فاطمہ الزہرا دا وصال ہو گیا, اور انہیں عرصے دے اندر انہوں نے کدی مسکرا کے نہیں دیکھا. ہر ویلے پریشان, ہر ویلے اکھاں دے اندر آنسو, زارو قطار روندیاں رہنا ہر ویلے. یہ 6 مہینے اس انداز نہ گزرے نے. انہوں نے اس ویلے باغ دی کیڑی سوچدی ہوے گی, انہوں نے دنیا دے مال دی کیڑی سوچدی ہوے گی. انہوں نے تے اپنے باپ دی توجہ سی ہر ویلے. اور پھر دیکھو جدوں سیدہ دے وصال دا وقت قریب آیا نا, اس ویلے انہوں دے کول کون آ؟ ابو بکر صدیق دی بیوی اسما بنت عمیس. اس ویلے انہوں دے کول تمارداری کرن والی. اگر ابو بکر دے نال سیدہ فاطمہ تو کوئی
रंजिश हुंदी, कोई दुख हुंदा, कोई मसला हुंदा, उन्हां दी बीवी नूं घर आण देना सी? कोई नहीं बन दिंदा घर, कहंदा जा बई तेरा साड़ा खाता खत्म हो गया। अस्मा कहंदियां ने मैं सईदा दे कोल आ, तो सईदा कहंदियां ने अस्मा गल ये आ बई जदों विसाल हो जाता है, मर्द होवे भावें औरत होवे, जदों दा जनाजा उठाया जाता है ना तो चारपाई ते जनाजा हुंदा वा, तो लोगों दी नज़रां फिर चारपाई ते पैंदियां ने। सारी जिंदगी नबी दी बेटी ने अपने जिस्म नूं भी लोगों के सामने ज़ाहिर नहीं होने दिता। अगर मैं फौत हो गई, मेरी चारपाई ते मेरी मैयत होएगी, लोगों दी नज़रां मेरे ते पैणगियां। अस्मा मैं सोचदी हाँ, परेशान होनी हाँ, उदों की होवेगा? सईदा अस्मा कहंदियां ने बीबी घबरा ना, मैं एक ऐसा रुख करांगी कि तेरे जिस्म ते किसी की नज़र ही नहीं पवेगी। उन्हें क्या की? उन्हें क्या जो मैं हबशे में सा ना, तो हबशे के अंदर मैं देखा वा जिसों कोई बंदा फौत हो जाता सी, उहदी चारपाई ते ऐदा कमान की तरह सोटियां ला दित्तियां जांदियां ने, उत्ते कपड़ा पा दिता जाता वा, ਉਹਦੇ थले मर्द होवे भावें औरत होवे, जिस्म की कफीयत का पता नहीं लगता, जिस्म बड़ा वा छोटा वा, बड़ा मोटा वा बरीक आ, किदां दी सूरत हाल आ, वो एक ऐसा रुख बन जाता वा सईदा मैं भी तेरी खातर ऐसा करांगी कि किसी की भी नज़र उत्ते नहीं जाएगी, सिर्फ कपड़े तक ही नज़र रहेगी। सईदा इस गल ते खुश हो गई। अस्मा तू मेरा दिल खुश करता, मेरी परेशानी दूर कर दी आ। विसाल हो जाता वा, विसाल होने तो बाद रात का टाइम आ, जनाजा उठाया गया, जन्नतुल बकी दे अंदर जनाजा खड़िया गया, जनाजे दे नाल अबू बकर सदीक भी आ, उमर फारूक भी आ, उस्मान ज़न्नुरैन भी आ, अली हैदर करार भी आ, बिलाल भी नाल ने, हसनैन करीमैन भी नाल आ। जो जनाजा तैयार हो गया ना, जनाजा पढ़न लग्या, अबू बकर सदीक कहन लगे अली तुसी अगे आओ ना, तुहाडी बीवी आ, तुहाडा हक ज़्यादा वा, तुसी उहदा जनाजा पढ़ाओ। तो मौला अली ने जिहड़ी गल कीती उहनूं जरा ज़हन विच बिठा लो। अली उल मुर्तज़ा ने फरमाया अबू बकर खलीफातुल मुस्लिमीन मदीने दे अंदर होवे, मुस्तफा दा मुकर्रर कीता होया इमाम मस्जिद नबवी दा खतीब मौजूद होवे, ते अली अगे चले जावे, ये किदां दी गल आ? जदों रसूलुल्लाह ने तैनूं इमाम मुकर्रर कीता वा, हुण तुसी अगे आओ, भावें मेरी बीवी आ, मैं मुस्तफा दे फैसले नूं पिछे नहीं करांगा, आओ अगे आन के जनाजा पढ़ाओ। अली उल मुर्तज़ा ने सईदा फातिमा ज़हरा दा जनाजा किहदे कोल पढ़वाया? अबू बकर सदीक कोल। क्या तुसी खलीफतुल मुस्लिमून हो, मुसलमानों के इमाम हो, मस्जिद नबवी दे खतीब हो, तुहाडा हक आ। तो सैयदना अबू बकर सदीक ने अली उल मुर्तज़ा दे हुक्म के मुताबिक 4 तकबीरां दे नाल सईदा फातिमा ज़हरा दा जनाजा पढ़ाया। पता चलिया कि दुश्मनी कोई नहीं, ये मुहब्बत सी, ये प्यार है, एक तलक आ। ये लोगों ने बनावटी गल्लां बना के सहाबा नूं बदनाम करने वास्ते ये गल्लां कीतियां ने, और सानू थोड़ा जिहा ध्यान करके इन्हां गल्लां नूं ज़हन च लियाना चाहिए, फिर इंशाअल्लाह ताला परेशानी नहीं बनेगी। इंशाअल्लाह ताला जो मजमून सहाबा दे अगे चलणगे। तो बिजली भी बंद हो गई है, वैसे भी टाइम हो गया। दुआ कि अल्लाह ताला इमामुल अंबिया और हुजूर दे सहाबा अहले बैत दी सच्ची और पक्की मुहब्बत अता फरमाए। आमीन। वमा अलैना।